مرة ربي زدني حلما ربي زدني فهما ربي زدني أمدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. وقال النبي صلى الله عليه وسلم وإني آخر الأنبياء وإن مسجدي آخر المساجد. وفي رواية قال النبي صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي ولا أمة بعدكم. أعظم پیر محمد سرور رهبر كل جهان نام. أعظم پیر سرور محمد رهبر كل جهان سونا نام تے سونی خصلت او نبیاں وچ یگانا. خیر الناس محمد عربی تے شہر مدینے والا. جس نے مشرق مغرب تائیں کیتا نور اجالا. لیندے چڑھ دے دکن پربت تے ڈھونڈ لو جگ سارا. ایسا کدرے مول نہ دسے سونا نبی سوارا. تے نا سنیا نا ڈٹا ہرگز مثل محمد کوئی. اس نبی محمد اُتے ختم نبوت ہوئی. واجب الاحترام سامعین و محترم، ہر قسم دی حمد و ثنا
اس علام مالک العلام ذوالجلال والاکرام واسطے جو پوری کائنات دا خالق و مالک ہے، جو ان اللہ علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے، نحن اقرب الیہ من حبل الورید ہے، جو مالک ازل تو کل ابد تک کل رہے گا اور کل قیامت دے دن اس کل واحد القہار دی بادشاہت ہوئے گی، الغنت لا تعداد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء خطیب الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ الصلات والسلام دی ذات طیبات ہون، صاحبو اور عزیز ساتھیو اور بڑے ہی ادب دلائق سننے والی معززات مکرمات، میری ماؤں اور میری بہنوں، میں آج دے خطبہ جمعہ دے اندر عقیدہ ختم نبوت دے حوالے دے نال چند گزارشات تواڈے گوش گزار کراں گا۔ دعا فرماؤ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال نے کم و پیش 124,000 پیغمبر اس دنیا اندر مبعوث فرمائے اور ہر نبی تو بعد کوئی نہ کوئی نبی آندا رہا، نبوت دی ضرورت پیش آندی اللہ اپنے نبی نو مبعوث فرما دیں گے۔ اور دوسرا اللہ پاک نے مختلف شہراں ول مختلف بستیاں ول پنڈاں ول اللہ نے انبیاء نو بھیجیا، فلاں نبی دی فلاں جگہ تے ڈیوٹی ہے، فلاں دی فلاں تے ڈیوٹی ہے، سارے جا کے قوماں نو دعوت ساریاں دی اکو ہی سی، لا الہ پڑھ لو، لا الہ الا اللہ، دعوت سب دی اے سی، اپنی اپنی قوم نو اپنے اپنے قبیلے نو اللہ نے انبیاء نو رہبر اور رہنما بنا کے اپنی قوماں دی طرف بھیجیا ہے، اور نبوت دا سلسلہ چلدا رہا چلدا رہا، اللہ دے نبی آندے گئے دنیا تو جاندے گئے تے نال نال انہاں دیاں نبوتاں ختم ہوندیاں رہیاں، آخر اندر چلدیا چلدیا سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا دور آیا، جناب عیسیٰ نے نبوت دا اعلان فرمایا۔ اور ایک اور بات سمجھن والی ہے کہ ہر آن والا نبی اپنی اپنی کتاب اندر، اپنے اپنے صحیفے اندر، اپنے اپنے بیان اندر اس بات نو ضرور کردا کہ میں فلاں تو بعد آیا تے جیڑا نبی میرے تو پہلا آیا سی او دی میں تصدیق کرنا، او دی کتاب دی او دے صحیفے دی تصدیق کرنا کہ او واقعی رب دا سچا نبی سی، جو صحیفہ لے کے آیا جو کتاب لے کے آیا او واقعتاً رب دی سچی کتاب سی۔ اور اپنے تو بعد اندر
آن والے نبی دی بشارت سنا دے کہ میں اپنی نبوت دا اعلان کیتا ہے تے ان قریب میرے تو بعد بھی ایک نبی آن والا ہے، میرے تو بعد بھی نبی آئے گا۔ جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے اے اعلان فرمایا ہے، اور سونے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ قیامت تک جدے تک میری دعوت پہنچی ہے، میرا پیغام پہنچے ہے، چاہے کوئی یہودی ہے، چاہے کوئی عیسائی ہے، چاہے کوئی مجوسی ہے، جو بھی انسان جدے تک میرا پیغام پہنچے ہے، او اگر میں محمد دا کلمہ نہیں پڑھتا صلی اللہ ہو کی گل رسے ہو کہو ہاں صلی اللہ ہو علیہ وسلم، خوش ہو کے بیا کرو، ذرا سست ہو کے نہ بیا کرو، چست ہو کے بیا کرو۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو بھی انسان ہے دنیا اندر قیامت تک میری نبوت تو بعد اگر وہ میرا کلمہ نہیں پڑھے گا تے جنت وچ جا سکدا نہیں، جا سکدا، جنت تادی لبنی ہے جب وہ آمینہ بلال علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنا ہے۔ تے آئیے ذرا میں کتاب و سنت دے حوالے نا چند دلائل تواڈے سامنے پیش کراں۔ اے رب دے نبی نے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تے اللہ نے قرآن دے 28ویں پارے اور سورہ صف اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام فرما دے نے، فرمایا وَإِذْ قَالَ عِیسَى ابْنُ مَرْیَمَ يَا بَنِی إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمِهِ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ رب دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو دعوت دیتی ہے، او بنی اسرائیل والے رسول اللہ علیکم، میں تواڈی طرف اللہ دا رسول بن کے آیا، اللہ دا نبی تواڈی طرف بن کے آیا، مصدق لما بین یدیا میرے تو پہلا جڑی کتاب نازل ہوئی ہے، میرے تو پہلا جڑے نبی موسیٰ علیہ السلام نا دنیا تے آئے تے اونا دی کتاب جڑی تو را دے میں او دی تصدیق کرنا، پتا لگا نبی موسیٰ آخری نبی بھی نہیں تے اینا دی کتاب آخری کتاب بھی آخری کتاب بھی نہیں ہے، نبی موسیٰ آخری نبی بھی نہیں تے آخری کتاب بھی نہیں ہے، تے نبی عیسیٰ علیہ السلام کی آمدے نے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمِهِ أَحْمَد، تے بنی اسرائیل والیو میں تواڈی طرف رسول بن کے آیا، تے اپنے تو بعد اندر آن والے نبی احمد دیاں تانوں بشارت سنانا وا۔ اللہ اکبر کبیرہ، پتا لگا نبی عیسیٰ نے اپنے تو بعد اندر آن والے نبی دیاں بشارتاں دیتیاں نے، تے نبی عیسیٰ آخری نبی نہیں، اپنے تو بعد اندر آن والے نبی دیاں نبی عیسیٰ علیہ السلام نے بشارتاں سنائیاں، اور اللہ پاک نے نام میرے پاک پیغمبر دے دو ذاتی نام قرآن اندر بیان کیتے نے، ایک احمد تے دوسرا محمد صلی اللہ علیہ وسلم، محمد ہی احمد، احمد ہی محمد صلی اللہ علیہ وسلم۔ کوئی اور بندہ اپنے آپ نو احمد کہے اسی اونوں نہیں مان دے، قرآن نے نبی پاک دے دو ذاتی نام بیان فرمائے نے، اللہ دے پاک
پیغمبر علیہ السلام نے خود بھی اپنے صفاتی نام بیان فرمائے، آپ فرماندے نے انا محمد و انا احمد، میں محمد بھی ہاں تے میں احمد بھی ہاں، و انا الماہی میرا نام ماہی بھی ہے، سونیا یہ دا معنی کی ہے، فرمایا الذی یمح اللہ بی الکفر، میرے عام دنال اللہ نے کفر نو ختم کر دیتا ہے، قل جا الحق وزاق الباطل ان الباطل کان زہوقا، میرے سونے آئے اللہ فرماندے نے حق آ گیا باطل ختم ہو گیا، وانا الماہی میرا نام ماہی بھی ہے، وانا الحاشر آقا فرماندے نے میرا نام حاشر بھی ہے، الذی یحشر الناس علی قدمی، قیامت دے دن اللہ ساری دنیا نو میں محمد دے قدماں تے جمع کرے گا، صلی اللہ علیہ وسلم آقا فرماندے وا انا العاقب میرا نام عاقب ہی ہے، سونیا یہ دا معنی کی ہے، فرمایا الذی لیس بعده نبی، الذی لیس بعده نبی، آقا فرماندے نے لوکو عاقب دا معنی یہ وے کہ رب نے میرے بعد کوئی نبی بنانا ہی نہیں، میں آخری نبی رب دا آیا، میرے بعد کوئی نبی نہیں آ سکتا، اللہ اکبر کبیرہ، نبی عیسیٰ علیہ السلام نے اپنے تو بعد اندر آن والے نبی احمدیاں بشارتاں سنائیاں نے صلی اللہ علیہ وسلم، اور کون آمین دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے، اللہ نے قرآن نازل فرمایا اے تے بشار جناب عیسیٰ علیہ السلام نے دیدیاں نے نا، تو خود رب العالمین دے محبوب علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وكان الله بكل شيء عليما، اللہ پاک نے اپنے محبوب پیغمبر سلام نو آخری نبی بنایا، کی مانا ہے ما کان محمد صلی اللہ علیہ وسلم، نہیں محمد علیہ السلام ابا احد من رجالکم، تواڈے وچوں مرداں دے کسے حق کسے مرد دے حقیقی باپ روحانی باپ نبی امت دا روحانی باپ ہویا کردا ہے، حقیقی باپ نہیں میرے پیغمبر مرداں دے وچوں کسے دے، ولکن رسول اللہ وخاتم النبیین، بلکہ اللہ دے نبی نے آخری نبی نے تے رب دے رسول نے، اللہ اکبر کبیرہ، آؤ میں تانوں قرآن دی ایک اور آیت سناواں، اللہ پاک نے پہلے نبیاں نو نبوتاں دتیاں شریعتاں دتیاں، انہاں دیاں شریعتاں مکمل نہیں ہویاں، اور ضرورت پئی ہے دنیا اندر اور نبوت دی نبی دی ضرورت پئی ہے، اللہ نے اور نبی نو بھیجیا تے میرے رب نے کسے دی شریعت دے متعلق نہیں گیا، اے شریعت اسا مکمل کر دیتی ہے، دین اسا مکمل کر دیتا ہے، تے جدوں میرے تے تواڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں باریاں آئیاں، اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا،
اللہ ذو الجلال و الکرام نے دین نو مکمل کر دیتا ہے فرمایا سونیا حجۃ الوداع دے موقع تے رب نے عطا نازل کیتیاں سونیا اج دے دن سام تہاڈا دین تہاڈے تے مکمل کر دیتا ہے وا اتمم تو علیکم نعمتی سونیا اسا اپنی نعمتاں نو تہاڈے تے پورے کر دیتا ہے ورزیتو لکم الاسلام دینا سونیا اسا تہاڈے واسطے دین اسلام نو پسند فرما لے آئے اللہ اکبر کبیرہ ان الدین عند اللہ اسلام اللہ دے ہاں پسندیدہ دین دے دین اسلام اللہ اکبر کبیرہ آئے لوگ ذرا غور فرمانا قرآن دا ایک اور مقام سنا ہوا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے با اللہ نے قرآن نازل فرمایا ہے اللہ فرمان دے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون اللہ ذو الجلال فرماندے نے اے میرے سونے محبوبا اسا توانور پوری کائنات واسطے نبی بنا کے بھیجیا پہلے نبی جیویں میں پہلا دسیا کسے قبیلے دا نبی کسے شہر دا نبی وَإِلَىٰ سَمُودَ أَخَاهُمْ صَالِحًا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا کوئی نبی کسے قوم دا کوئی قبیلے دا نبی جدو میرے نبی دیاں واریاں آئیاں آمینہ بلال دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے سونیا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا الذی لہ ملک السماوات والارض یحیی و یمیت لا الہ الا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون اللہ ذو الجلال فرماندے نے اے میرے سونے محبوبا اسا تانوں پوری کائنات واسطے نبی بنا کے بھیجیا ہے اللہ نے اس رب نے اپنے پیغمبر نو پوری کائنات دا نبی بنایا ہے الذی لہ ملک السماوات والارض او جس رب دیاں بادشاہیاں زمین تے آسمان اندر نے جدی بادشاہی زمیناں تے آسمان دےوے اس رب نے اپنے پیغمبر نو ساری کائنات دا نبی بنا کے بھیجیا اللہ فرماندے نے لا الہ الا هو یحیی و یمیت او رب او دے علاوہ معبود کوئی نہیں او دے علاوہ مشکل کشا کوئی نہیں او دے اختیار اندر کسے نو کوئی اختیار نہیں او زندہ کردا تے ماردا وی اے فآمنو باللہ ورسولہ النبی الامی الذی او کائنات دے لوگو رب نے اپنے پیغمبر نو بھیجیا پوری کائنات واسطے نبی بنا کے تے رب آندے نے میں بادشاہ واں جو میں کراں جو میں کرنا چاہواں مینوں کوئی روک نہیں سکدا تے میں رب کہہ رہا فآمنو باللہ ورسولہ النبی الامی الذی یؤمن باللہ وکلماتہ او دنیا دے لو
لوگو تسی اس امی نبی دے ایمان لے گیا نے جڑا رب دے احکامات نو منن والا نبی اے جڑا اپنے رب دے ایمان لے کے آن والا نبی اے وتابعو اس نبی دی پیروی کرو اس پیغمبر دی تابعداری کرو لعلکم تهتدون تاکہ تسی ہدایت پا جاؤ کامیاب ہو جاؤ پتا لگا جیڑا پیغمبر دی نبوت ختم نبوت نو نہیں مندا کامیاب ہو سکدا کامیاب نہیں ہو سکدا جیڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نبوت ختم نبوت نو نہیں مندا آؤ قرآن دا ایک اور مقام سناوا رب العالمین نے عالم اروا اندر دو کانفرنساں کیتیاں نے اللہ نے ایک پوری کائنات دے لوکاں نو بلایا اللہ نے پوری کائنات دے لوکاں نو بلایا اپنے سامنے آدم دی اولاد نو بلایا تے رب نے اپنی ذات دے متعلق پوچھیا تے دوسری ذات پوری انسانیت دے وچوں اور ذات دے جس ذات دے متعلق رب نے نبیاں کولوں وعدہ لیا انہاں نوں محمد کہیا جاندا اے صلی اللہ علیہ وسلم اللہ ذل جلال نے وعدہ لیا قرآن دا پارا ناو ہے اللہ فرمان دے نے وَإِذَا خَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَذَا غَافِلِينَ اللہ ذو جلال نے وعدہ لیا بنی آدم دے کولو او بنی آدم او میرے او بندی او دسونا تواڈا رب کون ہے اللہ استو بے ربی گم نہ تواڈا رب ہے واگے نہیں اساں سارے نے وعدہ کیتا او دے وعدہ کیتا کالو بلا شہید نام اللہ سی وعدہ کرنے آ تسی ساڈے رب ہو تسی ساڈے مشکل کشا ہو تسی ہاتھ ساڈے حاجت درواؤ اللہ اسی وعدہ کرنے آ اوے سارے نے وعدہ کیتا ایک رب نو پوجن والیاں نے وی کیتا تے در در تے ڈگن والیاں نے وی رب نے وعدہ کیتا اللہ اے پیشانی اے جبین جھکے گی تے تواڈے اگے اسی تے اپنے وعدیاں نو بھول گئے اللہ فرماندے نے ان تقولو میں اپنے نبی بھیجے اپنے پیغمبر بھیجے او تانوں تواڈے وعدے یاد کروان ان تقولو یوم القیامہ قیامت دے دن کیتے اے نہ گیا جے اللہ سانوں پتہ ہی نہیں سی اللہ سانوں علم ہی نہ سی اسا اپنا نبی بھیج کے تانوں اے وعدہ یاد کروایا اے تے وعدہ رب نے اپنی ذات دے متعلق لے آئے ایک وعدہ اللہ نے محمد کریم دے بارے لے صلی اللہ علیہ وسلم قرآن دا پارا تیسرا تے اللہ ذو جلال نے اعلان فرمایا اللہ فرماندے نے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَّا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا
قال فاشهدوا وانا معكم من الشاهدين. اللہ پاک نے نبیاں دے کولوں وعدہ لیا اے میرے آدم جی اللہ جی فرمایا گل سنو اے میرے ابراہیم اے موسیٰ اے عیسیٰ اے یوسف اے یعقوب اے لوط اے صالح اے شعیب اللہ جی کی حکمیں فرمایا تو سا اپنا نبوت نہیں اپنی چلانا تو سا نبوت نہیں اپنی چلانا تو سا سارے آنے پا سے ہو جانا نبوت دلاگے لباس شہانا محمد پیارے دتابے ہو جانا صلی اللہ علیہ وسلم تو سارے آنے پاسے ہو جانا اللہ اکبر کبیرہ ہن تو ہی میرے نال اقرار کر لو متاؤ سویلے کوئی اسرار کر لو میرے نال ہن تو ہی اقرار کر لو جدوں تک نہ منو اے وعدہ دو گے تدوں تک نہ میتھو نبوت لو گے اے اینو آگ دینی مقام محمد اینو آگ دینی مقام محمد تو کی جان خیر الانام محمد صلی اللہ علیہ وسلم. اللہ آئے لوگ ادھر غور فرمانا اللہ فرمان دے نا میرے نبیو جی اللہ جی کیوں کہنے فرمایا تو آٹی نبوت دے درمیان آمینہ دا لال آ جائے شیمان دا ویر آ جائے ابو بکر دا آقا آ جائے بلال دا آقا آ جائے عائشہ تے حفصہ دا شوہر آ جائے تو آٹی نبوت دے درمیان آمینہ دا لال آ جائے اللہ جی کی کرنا فرمایا اے میرے موسیٰ اپنی نبوت نہیں چلانی اے میرے عیسیٰ اپنی دعوت نہیں دینی اللہ جی کی کرنا فرمایا اللہ تو مینوں بے لا تو مینوں نہ بے میرے نبی تے ایمان لے گیا میں آؤ نا میں تینوں تانوں ایک حدیث سنا دیواں میرے پاک پیغمبر تے انبیاء نے بھی ایمان لے گیا میں رب دے نبی صلی اللہ علیہ الصلوۃ والسلام نو اللہ نے زندہ آسمانا تے اٹھا لیا عیسائیاں دا عقیدہ کچھ عیسائیاں دا عقیدہ ہے کہ اللہ دے نبی سانوں سولی تے چڑھا دتا گیا اللہ فرماندے نے وقولی انا قتلنا المسیح عیسی ابن مریم وما قتلوه وما صلبوه ولكن شبہ لهم اور رب دے نبی عیسی علیہ السلام نو قتل نہیں کیتا گیا سولی تے چڑھایا نہیں گیا بلکہ انہاں دی مشابہت اندر ایک بندے نو سولی تے چڑھا دتا گیا رب دے نبی عیسی قرب قیامت آسمان تو زمین تے رب دے نبی صلی اللہ علیہ وسلم جد مشک دے منارے تو مسجد اندر اترن گے فجر دی نماز دا ٹائم ہوئے گا امام مصلی دے قریب ہون گے ادھروں تکبیر ہوئے گی نبی صلی اللہ علیہ وسلم نزول ہوئے گا تے اے جڑا امام ہوئے گا کہے گا رب دے نبی صلی اللہ علیہ وسلم جی آؤ تسی ساڈی امامت کرواؤ تے پتہ نبی صلی اللہ علیہ وسلم کی کہیں گے اللہ دے نبی فرماندے نے فیان زنو عیسیٰ ابن مریم فیقول امیرہم تعال صلی لنا اے نبی عیسیٰ جی آؤ ساڈی امامت کرواؤ تے نبی عیسیٰ فرمان گے او گل سنو میں تواڈے پیچھے نماز پڑھنی ہے ہن میں زمین تے نبی بن کے نہیں آیا بلکہ محمد دا امتی بن کے آیا وا صلی اللہ
علیہ وسلم فرمایا لا تؤمنن بہی ولا تنصرن میرے نبی دے ایمان لے کے آنا میرے نبی دی گل مننی ہے میرے پیغمبر دے ایمان لے کے آنا اللہ اسی وعدہ کرنے ہاں فرمایا فمن تولا او میرے نبی او گل سن لو فمن تولا بعد ذالک فاولائک هم الفاسقون جڑا اپنے وعدے تو مکر گیا میں نبوت ختم کر کے فاسقاں وچ لکھ دواں گا او لوکو میرے رب نو اپنے پیغمبر دی ختم نبوت نہ پیارے نہ میرے رب نو اپنے پیغمبر دے نال محبت اینیاں نے ایک پاسے میرے رب نے 18 نبیاں نو المخاطب کر کے فرمایا ولو اشرکوا لحبطانهم ما كانوا يعملون اے میرے نبیو جے تساں میری ذات نہ شرک کیتا میں تواڈے ساری زندگی دے عمل ضائع کر دیواں گا اے در جدوں پیغمبر دی ختم نبوت دی واری آئی اللہ فرماندے نے فمن تولا بعد ذالک فاولائک هم الفاسقون اے میرے نبیو جڑا وعدے تو مکر گیا نبوت دی لسٹ وچو کڈ کے فاسقاں وچ شامل کر دیواں گا تے ثابت ہویا نبی عیسیٰ دنیا تے آن گے نبی بن کے نہیں بلکہ محمد امتی بن کے آن گے صلی اللہ علیہ وسلم آؤ لوگو ذرا غور فرمانا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دے کچھ فرامین تواڈے سامنے رکھا حضرت سبحان سابق اور رضی اللہ تعالی عنہ جامع ترمذی دی روایت ہے میرے آقا فرماندے نے انه سيكون في امتي ثلاثون كذابون كلهم يزعم انه نبي وانا خاتم النبيين لا نبي بعدي آقا فرماندے نے ان قریب میری امت دے اندر تری جھوٹے کذاب دجال اون گے جڑے نبوت دا دعویٰ کرن گے فرمایا لا نبی بعدی او اپنے آپ نو نبی گلان گے اللہ دے پیغمبر فرمان دے نے انہو نبیون او گمان کرن گے میں نبیاں اپنے کاری بہ گیا اندر میں چودھریاں ہیں باہر کوئی پوچھدا نہیں باہر کوئی سلام لین واسطے تیار نہیں باہر کوئی جناب اینو بلان واسطے تیار نہیں تے گھر بہ کے بڈھی دے سامنے آندا میں بڑا وڈا چودھری ہاں ہے اے یہ دا حال ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جنہیں میں ابتدا اندر دسیا ہے نبی عیسیٰ نے اپنے تو بعد اندر آن والے نبی دی بشارت دیتی ہے تے میرے پیغمبر نے اپنے تو بعد اندر آن والے نبی دی بشارت نہیں دیتی تسی کہو گے دلیل کی ہے میرے پیغمبر تے قرآن پڑھ پڑھ کے لوگاں نوں دس دے نے اللہ فرماندے نے ایک تارابت الساعۃ وانشق القمر اللہ دے نبی فرماندے نے لوکو میں آ گیا ماں قیامت بالکل قریب ہے انا وساعت کا ہاتین آقا فرماندے نے میں تے قیامت ایویں آپس اندر ملے آ یعنی میرے تو بعد قیامت آ سکدی ہے بولو نبی آ سکدا نبی نہیں آ سکدا ہن آنی ہے تے قیامت ہی آنی ہے میرے آقا فرماندے نے اے گمان کرن گے اسی نبیاں تے گل سن لو پکے رے آجے نبوت تے من دیو ختم نبوت تے تو ہی بول دے نہیں پکیا تو ساکی تھوڑا نا ختم نبوت تے
پکے رہنا لا نبی آبادی میرے بعد نبی کوئی نہیں آ سکدا آؤ میں تانوں ایک اور حدیث سناواں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے لا تقوم الساعۃ حتا یبعث الدجالون کذابون قریبا من ثلاثین کلهم یزعم انه رسول اللہ آقا فرماندے نے اونی دیر تک قیامت نہیں آنی جنی دیر تک میری امت دے اندر تری جھوٹے دجال کذاب آگے نبوت دا دعویٰ نہیں کر لیں گے اور ویکھو لوگ کر رہے نے نبوت دا دعویٰ پیچھے جی ایک بی بی نے نبوت دا دعویٰ کر دیتا سی پتا جی نا حالانکہ بی بی نبی ہو سکتی نہیں نبوت دا دعویٰ عورت نے کر دیتا تے کئی الو دے پٹھے انہوں بھی نبی منن لگ پے سن ہے انہوں بھی نبی من دینے پے اور گل سنو نبی حسن دا بھی سونا ہوندا کردار دا بھی سونا ہوندا تے اخلاق دا بھی سونا ہوندا نبی پاک علیہ الصلوۃ والنبی جڑے ہوندے نے رب نے انہاں نوں حسین و جمیل بنایا ہوندا ہے اللہ اکبر کبیرہ میرے تے تواڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جامع ترمذی دی روایت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ سدید راوی نے میرے آقا فرماندے نے ان الرسالہ والنبوۃ قد انقطعت فلا رسول بعدی ولا نبی آقا فرماندے نے لوگوں اللہ نے رسالت دے نبوت دا سلسلہ میرے تے ختم کر دیتا ہے فلا رسول بعدی میرے بعد کوئی نبی نہیں آ سکدا جڑا دعویٰ کرے جھوٹا ہو سکدا ہے کانا دجال ہو سکدا ہے نبی ہو سکدا نبی نہیں ہو سکتا آؤ میں تمہیں ایک اور حدیث سنا دیواں صحیح البخاری دے اندر روایت آندی ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ فرماندے نے کانت بنو اسرائیل تسوسہم الانبیاء کلما حلق نبی خلفہ نبی وانہ لا نبی آبادی وسیکون خلفاء فیکثرون آقا فرماندے نے بنو اسرائیل دے نبی اپنی امتاں تے سیاست کردے رہے اللہ دے پیغمبر فرماندے نے کلما حلق نبی جدو کوئی نبی دنیا تو چلا جاندا نبی فوت ہو جاندے اللہ دے پیغمبر فرماندے نے اودے پیچھے اللہ اور نبی نو بھیج دیندے تے جدو رب نے مینوں بھیجیا میرے آقا فرماندے نے میرے بعد نبی کوئی نہیں ہوئے گا میرے بعد خلافت ہوئے گی میرے بعد ابو بکر خلیفہ ہوئے گا کون ہوئے گا ابو بکر خلیفہ ہوئے گا میرے آقا فرماندے نے وَإِنِّي خانہ آخر الانبیاء وَإِنَّ مسجدی آخر المساجد آقا فرماندے نے لوگو میں آخری نبیاں نبیاں دے وچوں میں آخری نبیاں تے میری مسجد نبیاں دیاں مسجداں دے وچوں آخری مسجد آخری مسجد میری مسجداں دے وچوں تے جنہیں نبوت دا دعویٰ کیتا ہے دی مسجد کتے دے جہدے متعلق شریعت نے دسیا ہوئے مینوں نا جمعے تو پہلا ایک گل یاد ہے مولانا عبداللہ گرداس پوری سب کو رحمت اللہ ہے اور اپنے بزرگاں تے رب دی رحمت دی دعا کریا کرو رحمت اللہ ہے علیہ فرماندے نے میں رب ہوئے گیا جنت وچ تے سائیکل چکی تے میں کندھ اتوں دی اندر سٹی تے میں بھی اندر ٹر گیا ہوٹل تے گیا تے جا کے میں کہا کوئی چاہ تے پلاؤ یار چاہ انہاں بنائی باہر پیالی روپیے دو روپیے دی سی اندر دس روپے دی ہے باہر سستی ہے تے جنت وچ
مہنگی ہے تے بابا جی بڑے شغلی آرے فرمان لگے کیا اے دے وچ جنت یا حوراں دا دودھ پایا جے ایڈی مہنگی جنت جناب جنت اندر پسا جناب رکھی ہے چاہ جڑی ویچدے ہو پے اوے او جنت دی سانو لوڑ او بولو ایسی جنت دی ضرورت نہیں ضرورت ایسی جنت دی ضرورت نہیں جتھے جامعہ جتیاں پیندیاں ہون سارا دن جناب بندہ خجل خراب ہوئے تے پرمٹ لینے پہل اوے جنت رب کولوں او منگ جدیاں سرداریاں محمد مصطفیٰ نے کرنیاں نے صلی اللہ علیہ وسلم میرے دے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے میرے بعد نبی کوئی نہیں خلیفہ ہون گے ابو بکر ہون گے عمر ہون گے عثمان ہون گے علی المرتضیٰ ہون گے امیر معاویہ ہون گے میرے پیغمبر دا حسن دے حسین ہوئے گا میرے محبوب علیہ السلام فرماندے نے نبی کوئی نہیں نبوت ختم ہو گئی ہے اور میرے آقا دی صحیح البخاری اور مسلم دی ایک اور حدیث سن لو آپ فرماندے نے مثلی و مثل الانبیاء آقا فرماندے نے میری تے نبیاں دی مثال اس طرح ہے میرے محبوب فرماندے نے کہ بلڈنگ تیار کی دی گئی ہے بلڈنگ تیار ہوئی ہے او دے وچ اٹاں لگ دیاں نے پیاں نبی آندے گئے اٹاں لگ دیاں گئیاں لوگ آ کے اونوں ویندے نے او دی خوبصورتی نوں ویندے نے میرے آقا فرماندے نے او دی خوبصورتی نوں ویکھدے نے تے خوش ہوندے نے یا تعجبون بہ النظار آقا فرماندے نے او دی خوبصورتی نوں ویکھ کے خوش ہوندے نے تے جدوں ویندے نے ساری بلڈنگ دے وچوں ایک جگہ تے گیٹ دی جگہ خالی ہے ایتھے جناب ٹویا پیا ہے اس جگہ دے اتے کوئی چیز نہیں لگی ہے آقا فرماندے نے پھر تعجب کردے نے ایڈی وڈی بلڈنگ ایتھے وچ ہے جگہ باقی رہ گئی ہے آقا فرماندے نے انا سدد موزی اللہ بنا خود مبی البنیان اللہ دے نبی فرماندے نے رب نے مینوں بھیجیا تے او اٹ میں او دے وچ فٹ ہو گئی ہاں نبوت دی اٹ او دے وچ لگ گئی ہے تے اے بلڈنگ مکمل ہو گئی ہے وا انا خاتم النبیین آقا فرماندے نے اے اٹ لا کے رب نے نبوت دا دروازہ بند کر دیتا تے مینوں رب نے خاتم النبیین بنایا رب نے منو خاتم النبیین بنایا اللہ اکبر کبیرہ آؤ لوگو ذرا غور فرمانا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ختم نبوت دیا حدیثاں میں تانوں دساں میرے پیغمبر دے ابو بکر دے کولو ختم نبوت دے 26 حدیثاں میرے صدیق نے بیان کیتیاں نے ختم نبوت دے 26 حدیثاں میرے صدیق نے بیان کی دیاں 26 حدیثاں جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے بیان کی دیاں سیدنا علی المرتضیٰ دے کولو 38 حدیثاں مل دیاں نے ختم نبوت دے حوالے نا سیدنا ابو ہریرہ دے کولو 40 حدیثاں مل دیاں نے ختم نبوت دے حوالے نا عبداللہ بن عباس دے کولو رضی اللہ تعالی عنہ انہاں دے کولو 38 حدیثاں مل دیاں نے ختم نبوت دے حوالے دے نال سیدنا انس بن مالک دے کولو 39 حدیثاں مل دیاں نے ماں جی عائشہ دے کولو ختم نبوت دے حوالے نا 31 حدیثاں مل دیاں نے قرآن دیا ایتا کو ختم نبوت دے متعلق نبی پاک دے حدیثاں ختم نبوت دے متعلق اینا ساریاں چیزاں دا لب لباب ساریاں قرآنی ایتاں نو جمع کر لئیے ساریاں حدیثاں نو جمع کر لئیے تے ایدا مان یہ نکلدا ہے او دنیا کائنات دے لوگو ہن قیامت تک آمینہ بلال دی کتاب وی آخری کتاب ہے پیغمبر دی ذات وی آخری ذات ہے نبی دی نبوت آخری نبوت ہے آپ دے بعد کوئی کتاب نہیں آ سکدی آپ دے بعد کوئی نبوت نہیں آ سکدی او نبی دی ذات وی آخری ہے تے قیامت تک میرے نبی دی بات وی
آخری ہے میرے پیغمبر دی بات بھی آخری ہے اس لئے تے میں محبت دا اظہار کرنا میں کہنا وا ختم نبوت دا عقیدہ تو بنا ختم نبوت دا عقیدہ تو بنا آونا نہیں نبی کوئی بعد مصطفی ختم نبوت دا عقیدہ تو بنا آونا نہیں نبی کوئی بعد مصطفی کھول کے قرآن پڑھو سورہ احزاب ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبي کھول کے قرآن پڑھو سورہ احزاب کر کے نکھیڑا کیتا مولا نے خطاب دیتی آمینہ دلال تے نبوت مکار ختم نبوت دا عقیدہ تو بنا آنا نہیں نبی کوئی بعد مصطفی اللہ اکبر کبیرہ شہراں کئی پنڈاں تائیں نبی ملیا شہراں کئی پنڈاں تائیں نبی ملیا جے پہلے نبی فوت ہوئے رب ہور کلیا قوماں لئی بن کے آئے سچے رہنما آنا نہیں نبی کوئی بعد مصطفی آمینہ دلال دی واری جدو آئی سی آمینہ دلال دی واری جدو آئی سی جہاں پورے لئی رب نبوت عطائی سی آمینہ دلال دی واری جدو آئی سی جہان پورے لئی رب نبوت عطائی سی اور نبیاں دی لوڑ دیتی رب نے موقع آنا نہیں نبی کوئی بعد مصطفی اللہ اکبر کبیرہ فرما دیتا سانو سونے آمینہ دلال فرما دیتا سانو سونے آمینہ دلال دنیا وچ آن گے تری دجال نبی اخوان گے او دشمن خدا آنا نہیں نبی کوئی بعد مصطفی تے آخری گل سنن والی جے آندے نے اس امت بعد کوئی ہے امت نے جے آونا اس امت بعد کوئی حدیث مصطفی دا ترجمہ آپ فرماندے نے آنا خاتم النبیین ولا امت بعدکم میں آخری نبیاں تواڈے بعد کوئی امت نہیں تسی آخری امت ہو اس امت باتوں کوئی امت نے جے آونا میرے باتوں رب کوئی نبی نہیں بنا ہونا اکھوائے جڑا نبی ہو جھوٹا بے حیا میں جملہ کہاں گا تواڈا حصہ بننا چاہیدا ہے اس امت باتوں کوئی امت نہیں آونا میرے باتوں رب نے کوئی نبی نہیں بنا ہونا اخوائے جیڑا نبی او جھوٹا بے حیا آنا نہیں نبی کوئی بعد مصطفی اللہ اکبر کبیرہ اور اس حوالے نا تانوں پتہ الحمدللہ اشتہارات تسا ویکھے نے اور تواڈے قائدین دن رات کارکن بن کے اور اللہ دی توفیق اور دی رحمت دے نال اپنے مسلک دی اپنے مسلک دا ایجنڈا لے کے دن رات دعوت و تبلیغ واسطے نکلے نے اور ختم نبوت دی دعوت دین واسطے پینڈ پینڈ گلی گلی شہر شہر محلے اندر جا کے ختم نبوت دی دعوت دیتی جا رہی ہے اور اس سلسلے دے نال انشاءاللہ 9 نومبر بروز ہفتہ صبح 10 بجے لبڈی مارکیٹ اندر تواڈی سالانہ عظیم الشان کانفرنس ہے اوتھے انشاءاللہ عقیدہ ختم نبوت بیان ہوئے گا اور ختم نبوت دے غداراں نوں دسیا جائے گا اللہ دی توفیق دے نال اہل الحدیث جڑے نے پیغمبر دی ختم نبوت دے پہرے دار نے اور میرے محبوب علی سلام نے فرمایا میری امت اندر ایک ایسا گروہ ہوئے گا جڑا لوگانو میری ختم نبوت دی دعوت دے گا
میرے محبوب نے فرمایا لوگ انہاں نو روکن دی کوشش کرن گے لوگ انہاں نو ٹوکن دی کوشش کرن گے میرے پیغمبر نے فرمایا کوئی بندہ بھی اوتا وان بھی ونگا نہیں کر سکے گا کوئی انہاں نو نقصان نہیں پہنچا سکے گا اس سلسلے اندر انشاءاللہ تہاڈی عظیم الشان کانفرنس ہے اوتے سارے پہنچو گے انشاءاللہ ہفتے والے دن اگلے ہفتے والے دن انشاءاللہ پہنچو گے نا اللہ دی توفیق اور دی رحمت دے نال اوتے پہنچنا ہے اور اپنا ثبوت دینا ہے پیغمبر نا محبت دا پیغمبر دی ختم نبوت دے نال پیار دا اور قیامت دے دن اسی رب دے دربار اے تے کہہ سکاں گے اللہ اسی کچھ نہ سا کر سکدے کسے حال اللہ اسی غریب سا ماڑے سا اسی اپنے حکمراناں اگے بول نہ سا سکدے لیکن جدوں لوکاں نے تیرے پیغمبر دی ختم نبوت واسطے سانو بلایا اللہ جدو لوکاں نے سانو پیغمبر دی ختم نبوت واسطے دعوت دیتی اسی تیرے پیغمبر دی ختم نبوت دی محفل اندر کانفرنس اندر اجلاس اندر اللہ اسی حاضر ہوئے اور منو پٹو دا او بیان یاد آیا جنہیں کیا سی پتا نہیں میری زندگی دا کوئی نیک عمل ہے کہ نہیں ہے لیکن منو یقین ہے کہ جڑا میں مرثیہ نو غیر مسلم قرار دیتا ہے قیامت والے دن اللہ پیغمبر دی ختم نبوت دی وجہ تو منو معاف کر دے وے گا یقیناً انہوں نے بہت بڑا قدم اٹھایا ہے تے سانو نہیں چاہید ہے اسی پیغمبر دی ختم نبوت واسطے نکلیے اپنا وقت دئیے اپنا مال دئیے انشاءاللہ قیامت دے دن میرا رب ساڈی کیتی محنت نو سایہ نہیں کرن گے اللہ سانو پیغمبر دے جھنڈے تھلے جگہ عطا فرمان گے اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے وا